وناصرا ودليلا وإنهت تسكنه وارزق توبا وتمتعه فيها طويلا إلهي آمين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. علی دا نام جایا وے غرور جھک ویندے مہربانی علی دا نام جایا وے غرور جھک ویندے اے نام سن کے حرامی دا خون سک ویندے ناتم سلام نعرہ علی دے فضائل لاحق جو سنو چزا کر توں قدم رکاب تے آوے قرآن مکن بلو جی مہربانی عزت علی بی بی تو لٹولا قبول فرمائے بانیان دے مولا مال رزق وچ مزید اضافہ فرمائے بانیان دے خاندان دے جتنے عزیز و اقارب اس دنیا فانی تو ٹر گئے اللہ انہاں دی قبر منور فرمائے تمام حاضرین دے مرحومین دے اللہ گناہ معاف فرمائے ذکر بھین برادہ توڑی نسل وچ کم دے عزت علی بی بی تو ان کا کمینے دا محتاج ہوں خالی جھولیاں مولا بات فرماوے ایک دعا میرے ذمہ لگی امداد حسین مولا حیاتیاں بچڑا دے اس بی بی دی لٹی جھولی دا صدقہ جن دے پتر دیاں قبراں ڈھیر بنیاں سمن کہنا نہیں لکھ والا بھائی چھوٹا کٹا ترائے بارے ماں ڈٹا ہے بہن ڈٹا ہے مولا خالی جھولیاں آباد فرما مریضن مولا صحت دے وے تصور باس دی مولا جھولی آباد فرما بیمار مولا نو سکھ صحت دے اس امام دی بیماری دے صدقہ جن دی ڈاڑی بھن دے سوالاں چٹی کیتی انشاءاللہ واسطے مومن دی معرفت عبادت شک نہ جرمے اللہ بھاویں سارے نمازی ہو زندگی کا پتہ نہیں کہڑے موڑ تے مک جاوے ہر نماز تو بعد دعا منگی کر انشاءاللہ کہیں دیاں دھیاں اوکھیاں نہ ہوں یہ دھیاں اوکھیاں ہوں انشاءاللہ پیک کے وسدے ہوں براد گالے بہن پا کے دیا سجاد شام اچھ ہوا نہیں گل لکھ بار دو بڑے حوصلے مولا فرمانا بھین بھول دی تہے جتے سن کہہ دینا سنو لگ دی نہیں اس بی بی دے ڈکھے سوالوں دا صدقہ جو مریض ہیں مولا انہوں صحت دے لکھن دے ہکا دعا نوکری شروع میرے بعد حسین دے عزت علی مدہ خان تشریف لائن قبلہ علوی شہر عمران خان مولا سارے نے زبان مزید اثر کمی اگے کوئی نہیں نے میری تو پوری زندگی کوشش رہی ہے بے شالہ بہن بھرا راضی ہو جائے دنیا کوڑ ہے با اللہ بھاویں باہروں آوے علی دیاں لٹیاں دھیاں وطنہ تے آمن جنہاں دیاں قبرہ نال قبرہ نہیں رہی اتھے ہی بزرگ پڑھتے ہیں جڑا وسدے ہیں عرشن تو کھانے آمنا جنت چ کپڑے آمنا جدا لٹن دھیاں نو پیکے نہیں لدے پیکے نو دھیاں دیاں قبرہ نہیں لدے بلاوی تطہیر دی حویلی دی آبادی واسطے با جماعت سنبھال نوکری دی ابتدا بزرگ دے مسدس تو کرنا کیونکہ ذاکر وہ ہوندا جنوں ٹائم دا پتا ہر مولا دا مدہ مصروف ترین میں تو میں اپنے ٹائم دو حصے مکمل پڑھ لوا سلوات پڑھو سخی حسین دی ذات بارے
بسم اللہ پڑھ کے ذاکر کرتا ہے بے تطہیر دے دروازے تے سلیمان داڑی نال بخاری دے کے محمد دی دھی دی عزت دیاں ستراں ودا پتا مدینے والا سوال کیتا سلیمان بی بی دے دروازے تے رنگ کیوں جیا جنہاں دے کے تے میں کدے دروازہ ڈٹھو تے تو رنگ دس بڑی مہربانی مدینے دی گلیاں چ محمد دی دھی دا شکریہ ادا کر کے جناب سلیمان کیا بتا دن کیوں بھائی چکیا ملک چلے ہے احسان
ماشاءاللہ سارے سونا پہ بلندے ہو مولتن عجب دے وے جیڑے نہیں پہ بلندے میں مشرتی لوم کھنا پڑتا ہوں خیر انہیں بولے کرو ذکر چا کوئی دھی دنیا تے آوے وہ دی پہلی شفتے ہیں وہ اپنے پیو واسطے رحمت ہے تو میری بی بی اس پیو واسطے رحمت بنی ہے جیڑا آپ کا نات ہے کلی رحمت ہے مولا دے مدہ دی امت ایک با جمع سلوات اللہم صلی اللہ محمد و آل محمد مات تو جدہ کہیں دی بی بی بنے وہ اپنے گھر اللہ دے ایمان دی آد دی وارش جس میں آوری تو محمد دی اس شہر دے ایمان دی آد بنی ہے جیڑا آپ کل ایمان ہے وجدہ اللہ دی جھولی عباد کرے وہ دی اولاد دی جنت اس ماہ دے قدمہ چھے حسنین دی امان دی جنت حسنین واسطے انہوں دے ماہ دے قدمہ چھے بی بی انہوں دی جنت بنی جڑے آپ جوان آنے جنت دے سردہ شیر توڑی جھولی کیوں بھائی سکی حسین دی جاتا باتی موتر کرو زبانہ کو نال سنا ایک قصیدہ پڑھنا حسین بادشاہ دی زدہ وہ دو بعد ایک قصیدہ پڑھنا بڑھنے اللہ تھوڑیا ذکر مسائب بات اللہ ان جانے تو حسین جی سلوات پڑھو سکی حسین دی جاتا اب آجے اٹھئیے تک جکی سلوات چکے سنا بھی قصیدہ بھائی اے جیندہ ہے ممنون خدا سین بطول دجایا ہے سین بطول دجایا ہے جیندہ ہے ممنون خدا سین بطول دجایا ہے سین بطول دجایا ہے پیر حسین ہے دنیا دے رب کو رب منوایا ہے رب کو رب صاحب علی بادشاہ دے منن واسطے مسلمان ہونا ضرور ہے حسین بادشاہ دے منن واسطے انسان ہونا ضرور ہے حسین اللہ جب آلے جنہوں ہندو ہی مان گئے آج کل اڈوانس دورے نیٹ دورے ہر بندہ اڈوانس ہے یہ تھوڑا اڈوانس دورے جو مائی چلا آلے انہاں ٹچ ہو گئے یہ بڑا اڈوانس دورے اے ہندو ہر رنگ دے اپنے مذہب دی عبادت کر دیں ایک پرانا پنڈت پرانی بوہر نو بھگوان سمجھ کے
اس اپنے مذہب دی عبادت شروع کی سبحان ایک ماتمے دا ٹولا آیا انہاں کے پنڈت یہ گزارش کرنی ہے تواڈے پیر بھائیاں لیکن فرق بے بلا رہن تے تساں چپ ہو ماشاءاللہ انہاں کے جے جڑا تواڈا بھگوان ہے نا 10 محرم نو ساڈے بادشاہ حسین دا جلوس گزردا ہے تواڈا بھگوان ساڈے مولا دے جلوس دے راہ چ رکاوٹ بندا ٹور جاؤ تھوڑے بارے کو چنگا سوچے سن ماتمی ٹور گئے رات دے کا حصے اس پنڈت بھگوان مڈو تھڈا دیتا بت کو ہڈی تے نوکری ہوں انہاں کے پنڈت یہ کہ کیتے نے تو ساڈا بھگوان آئی تسے کم چنگا نہیں کیتا توڑ جو ہندو آئی یہ چہرے دے آثار بدلن مریداں جھنک دے کے تے خبردار میں اس اللہ نے منیندا ہی نہیں جڑا حسین دا راہ روکے بولے کر بڑی مہربانی میں اس بھگوان کو نہیں مانتا جو حسین کا راستہ روکے آج کل ابا ایک جماعت ٹری ہوئی ہے کرنا میں اشارہ ہے یعنی کہیں دے گھر جو منجی پئی ہے انہیں کہ باہر آؤ جی ساری گل سنو اللہ کی باتیں سنو قرآن کی باتیں سنو نماز کی باتیں سنے بھائی تیرے پیو دے بچڑے مرے نا اے تینوں دسیا کہیں شیر پہ سنے نا کہ میں دسا ہاں میں رتبہ پاک بدول دے بچڑے دا میں دسا ہاں میں رتبہ پاک بدول دے بچڑے ہو بڑی مہربانی ممبر رسول تے کھڑ کے قبر حسین تے کھڑ کے بہت بڑا چیلنج پہ کر دیں دیا جعفر شور کوٹ اللہ جیڑا کام اللہ دی کانات سوا لکھ نبی نہیں کر سکے وہ اکبر دے پاک لجپال باب حسین کی تا یہ دعویٰ دلیل پٹے نہ جاندی آبادی نام مگیا جڑا اجڑیا ہویا گا جاندی آبادی نام مگیا بسم اللہ اللہ دی پوری مخلوق تے نانے دی لائق تے نیک امت تے حسین وکھرا احسان کیتا ہے نوے کلی مہربانی شیر پیڑ سے نائیندہ کرم جینا تیندہ جگ تو ختم ہویا تیندہ آئیندہ کرم جینا تیندہ جگ تو ختم ہویا تیندہ آئیندہ کرم جینا تیندہ سلوات پڑھو سخی حسین دی اگر سارے سرداراں دا حکم ہووے ایک لائن بڈھنے دی یاد دی سنا لو جتھے تساں نعرہ رکھنا ہے میں قصیدے دا سر اتھے رکھنا سلوات پڑھو سخی حسین دی ذات ہر کول ہوندی ہے اپنی اپنی پاور اساں تن بلاونا سر نال علامہ صاحب تن ایتن دی مار دے سن یعنی تو سونا دے بارے چنگا بولے سو ایک سلوات ہوری پڑھو چا لے مولا مار دے ونی تقریبا مولا تھوڑا تھوڑا قبول فرماوے میں تو بھائی جی رات پتہ لگا اللہ تھوڑے بزرگوں کے درجات بلند فرمائے یقیناً بلند ہیں
آل محمد دے منن والا جہنم وچ جا نہیں سکدا بے شک لوے لیک بات بے شک ہوے حسینی تے ونجے جہنم یعنی کراڑی دا نام غلام فاطمہ نہیں ہو سکدا سلوات پڑھو بادشاہ حسین دی نعرہ تو قربان ہوا اللہ دی کائنات تمام عبادتوں دی قبولیت مرکز ولایت علی ولایت علی ہے تو ہر شے قبول نہیں تو کوئی شے قابل قبول نہیں شے تھوڑی جھولی پہ پہنا تو جو ہر شے شکر دنیا دے نرل
پردے ہونی ہر نماز بعد لو کے دعا منگی کر چلا او دی پیو دے ہونے مر ونے جڑی پیو تو بعد اوکھی ہوئے میں تا درد من نہیں پڑدا جڑی پیو دے بعد کوئی دن ہوئے زخمی ہوئے غریب پیو دنیا چھوڑے قسمت حسین دی قیدن دی دی جیڑی پیو دے ہون دے اوکھی آئی پیو تو بعد بوں اوکھی آئی کیا بات ہے میں تک تھکے بیٹھے ہو بلوے بھائی تیرے جوڑا من دی کیا بات شابش کیتا کر مگر دھیاں نال زیادہ کیتا کر اچھا دھیاں دی مانا مال مسافر پردیس دنیا دی فطرت پتر نو جدا دا حصہ نہ ملے علوی صاحب گیتا جی سی بگڑے پیو دا گلا کرے اللہ نہ کرے دھینو نہ ملے ہکو جیڑی آنکھیں تیرنا ظلم ہوئے جداد کھسینے پیٹیں دا گلہ برداشت نہ کرے سی آنکھیں نہ رکھو کھسی کوئی نہ نہ ہوتا دین دے رہے ہیں میں آپ نہیں گیتا میں تباب نواز رہی ہیں ہکا برکا دے چھوڑ جیڑا تیرے ٹور ونیا دے بعد میں دا کفن بن پو قسمت علی دی ادھیاں دی جدن کفن دا ٹائم آئی پہ کے مک گئے شالا وستہ رہیں بے بلوئی گا کبال دا ٹائم آئی شام دا بارو رول کے مر بلوئی بھائی بلوئی بانیان سردار مگسیانو میں مبارک دینا خوش نصیب ہو جو پتران میں حسین دا چہلا منائی اس علاقے والے چہلا منان دے ہونے جنان دا کوئی بچ نہیں ہو جہاں چہلا منام نہیں آئے انہوں بھرن دے سوال کھا گئے انہوں پھوپین دے دربار کھا گئے بزار کھا گئے ایک سوال کر دا ممبر مدان دے حوال کوئی گھر ایسا نہیں جن موت نہ روائے ہو تو اڈے علاقے دا مزدوری مرون بنا نہ رہ دی ایک بھین ہوئے اوکی ہو سی دے بھام شوکی مزدور بھی را دا چہلم منے سی چہلم کتن دی باز ہوں دا بابا بولو بھائی چالی دیں بات میں نے تیری ٹھان دی ہاں جی دی قسم جہن دی غربت میں کھڑا پڑ دا جیڑا دی پھرا دا چہلا میں اسے دی آڑ بھائن دی نامی پیشی آئی آدھے ظالم آچرن نال نہ بول
شام نایا ویا قبر حسین تو بیٹھا علی دبیر دی پھولی تے زندگی دا پتہ نہیں کیڑے موڑ تے مک علم دوا سڑے کے منت کرے نا پرانے نوکر دی گل پلے بنے زندگی وچ بھول کے اس بندے نو تماچا مارے جیندے ہاتھ بدھے قسمت حسین دی چھوٹی دیدی جنا پیو دا قاتل مرنے ہیں میری بی بی دے ہاتھ بدھے کربلا درا کیا دے جو من مرنے ہیں میں کو تیرا پتر بابا پیو دے بدل پتر دینے ہیں میں تا تیری چھوٹی دیدی کہ جن بھائن دا کہ دی بھیرا میں تین چھوڑن دے پر میں کو بند پڑتا ہوں متاں کے ہور دی عبادت جڑا کمین ددل بہار خیرت اللہ دی پیشی آدھا سجادہ کرسی تے با تیری قیدن دی آئیں کرسی دا نام ہے رت ودی با کے دے باد کیلی ظالم نال گل کی تی بم تیری جھولی پاؤں تو کوجی سلام کرو این جس جگہ تے میں کو دین دے کرسیاں کئیاں جتا کئی گھنٹے پابند تھی کہ وہاں میرے ٹھیک ہے میں دیا پھپیاں کے پھپیاں ہاتھ بن کے میں کو محملنا لٹو رہن دے رہا میڈیا تلیا وہ بھی رہنے پوچھ دے میں تھک بھائی آج شہل رت رکھ بھائی مجھے پیر پھٹ گئی مولا شرف قبولیت عطا فرمائے.